دا اوقات کو ود کے پیار دے دے تنگ دستی پستی نہیں رہتی قرآن دا قرب سدھار دے دے کئی حافظ پیر جمال اللہ کوئی حافظ پیر جمال اللہ کئی عامر جھینک اتار دے دے قرآن ہے ٹھنڈک جنت دی قرآن تا کپڑا ٹھار دے دے کچھ لوگ بولیں تے کچھ حال بھی خاموش ہے ٹھار کیا کھوجو سبحان اللہ میرے سردار اللہ والے دی عظیم شخصیت میاں صفدر علی کپائی صاحب انہوں نے حکم ہے جو دو جملے حسین دی شان سنو چاہ سن دے ہو ہاتھ چاہ کیا کھو سبحان اللہ سرفراز بھائی اللہ تو کو عزت لے سلامت ہوئے رانا اشتیاق صاحب اللہ تو کو مزید عزت لے ابو ذر غفاری صاحب دیگر معززین جتنے ہے بیٹھے ہوئے توجہ نال سماعت سنے سو حسین کا ذکر جو عرب عجم حرمین ڈٹھے عرب عجم حرمین ڈٹھے پھیر کے دید کونین ڈٹھے کوئی نہیں اے چھا عاشق نظریہ جے چھا اس کو حسین ڈٹھے کوئی نہیں ایڈی صاحب کوئی نہیں اے چھا عاشق نظریہ جے چھا عشق حسین ڈٹھے اور سردار محمد اقبال خان صاحب بھٹا وہ بھی سٹیج دی زینت بنے سردار صاحب دو جملے پڑھسا انشاءاللہ میں ایک مہمان دے پیش کرے ایک دفعہ سبحان اللہ سنو چاہیے خدا دی قسم ہے دریائے فرات دھاڑی مار مار کھکڑا روندا ہا جو میں کو حسین لجپال حکم دے میں حسین لجپال دے قدمت پتن بنا لے توجہ کرے سو حسین لجپال دریائے فرات کی فریاد سماج فرماؤ جو دے حکم حسین فرات دا کیا قدمے میں پتن بنا دے کر بلدی دھرتی بول پئی ایک چشمہ گھوم چلا دے چھوڑ لہک کے آئے اسمانو تو برسات حسین بسانے سدرا دا تخت نشین آیا میں آبے کوثر آنے لجپال حسین جواب دیتے میرے کول سماتی تھوڑ رہی کہ بچدانے پاک دا دین پوے کئی شہدی آمرنو مولا عمر دین صاحب اللہ سلامت رکھے آخری جملہ میاں صفدر علی کپائی دی فرمائی دوتے توڑے گل شبیر تے خنجر چلے تبلیغ جوان دی رکی نہیں حیران شمر تھے مقتل وچ جو آواز آزاد دی رکی نہیں تن اج بولے سر اج بولیا او تھکان ایمان دی رکی نہیں سر توڑے عامر شام گئے منزل قرآن دی رکی نہیں محبت بڑے ذوق بڑے نعرہ سنا چاہ سارے مہمان ثنا خان مصطفیٰ عزت ماب جناب نعمان یوسف بڑی سونی آواز دے مالک بیٹھن